ہمیں میرا تاثیر دار تو خطاب جو ہے گا علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کی گل ہے جواب تو نہیں دینا ہے. الحمدللہ بے فکر ہو جائے. میں اپنی لاواں یہ دے دے وچ نہیں آئے گی، بے فکر ہو جائے. ہیں اور ڈیٹ نہیں لے آندی. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بسم اللہ الرحمن الرحیم. قد افلح من زکاہا وقد خاب من دساہا. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے، جس مالک نے اپنی رحمت خاص فرما کے مینوں تانوں اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے. دعا کرو اللہ کریم میرے سمیت سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. درود و سلام امام کائنات، امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم،
پیر طریقت، رہبر شریعت، اعلیٰ حضرت محمد رسول اللہ، سارے پیار محبت نال کو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر لئی۔ دوستو بزرگو، رمضان المبارک دا آخری دہاقہ، آخری عشرہ، آخری 10 دن شروع ہو چکے نے، اور پھر آخری عشرے اندر پورے رمضان دا جو خلاصہ ہے تاک راتاں، آج 21ویں دی پہلی تاک رات، اے او راتاں نے جنہ دے اندر کیتیاں ہوئیاں دعاواں اللہ رد نہیں کر دے، اور اینا راتاں اندر جڑے جاگ کر کے قیام کر کے توبہ کر کے اللہ دے ذکر اندر اللہ دی رضا لئی جڑے بندے رات گزار دیندے نے، اللہ ذوالجلال ایسے بندے دے زندگی دے سارے گناہ ہی معاف فرما دیتے ہیں۔ ایدے نصیبے دی گل ہے کہ کیڑا انسان ہے جنہوں اللہ پاک نے راتاں نصیب کرنیاں نے، اور اللہ دی رضا لئی اپنے گناہاں دی معافی لئی کون جاگ سکتا ہے؟ کوئی جاگے تے دنیا داری لئی، اپنے کام دھندیاں لئی، زمیندار دے پانی دی واری ہوئے ساری رات جاگنا بہ جائے تے اوکھا نہیں۔ ساری قوم جے میچ لگ جائے انڈیا نال، پھر بڑے بڑے بیمار بھی، حاجی نمازی بھی، ساری رات گزر جائے تے پرواہ نہیں۔ کتنے خوش نصیب انسان نے کہ رمضان المبارک دا مہینہ ہوئے اور تاک راتاں ہون اور اللہ دا گھر ہوئے، اور اللہ دے گھر دے اندر جا کر کے ذکر کردیاں، اللہ دی عبادت کردیاں رات گزر جائے، اس تو بعد کے کوئی خوش نصیب انسان نہیں ہو سکتا۔ رات تے سدیاں بھی گزر جانی ہیں، اور ساری زندگی سونے ہیں۔ رات فیس بک تے بھی گزر سکتی ہے، اے رات ٹی وی تے بھی گزر سکتی ہے، اے تے اللہ دی مرضی، اللہ کنوں نیکی نہیں چن لین، اللہ نیکی دی توفیق دے لین، اور کئیاں دیا راتاں اللہ ضائع کر دینے میرے مالک دیا مرضیاں نے۔ میرے سمیت جڑے تسی اللہ دے گھر وچ بیٹھے ہو، اے میرا تہاڈا کمال نہیں، اللہ دی رحمت ہے جس مالک نے مینوں تینوں اپنے گھر دی حاضری نصیب کر دیتی۔ تے جے رب دی مرضی نہ ہوئے، اللہ نہ چاہن تے بندہ نیکی نہیں جے کر سکتا۔ نیکی دی توبہ دی توفیق بھی اس انسان نو ملتی ہے جنہوں اللہ پسند کرتا ہے۔ اللہ جنہ سینہ دین لئی کھول دے، اللہ جنہوں پسند کر لے، اللہ پاک جنہیں نال بھلائی دا ارادہ کر دین، او بندہ ہی نیکیاں کر سکتا ہے، توبہ کر سکتا ہے۔ ورنہ کئیاں نو پورا رمضان گزر گیا ہے، انہاں مسجداں دا منہ ہی نہیں ویکھیا، انہاں نو پتہ ہی نہیں رمضان آیا کہ نہیں، نہ روزے رکھے، نہ تراویحاں پڑھیاں، نہ قرآن پڑھیا، اور نہ ہی کوئی صدقہ خیرات کیتا۔ ایویں
نہیں ہے جویں رمضان آیا یا نہیں آیا انہاں لئی برابر ہے تے کئی خوش نصیب دن رات نیکیاں کر رہے ہیں کہ ہن تے دن ہی تھوڑے رہ گئے اور پتہ نہیں اے بہاراں دوبارہ ملنیاں نے کہ نہیں۔ میرا ویر، میرے بھائی، جتھے تک میری آواز پہنچ رہی ہے اللہ دے گھراں دا رخ کرو، آؤ اس طالب علم دی دعوت دے کہ اللہ دے دین لئی آ جاؤ، اللہ نو راضی کرن لئی آ جاؤ، اللہ دے گھراں دا رخ کرو، اپنے گناہ دیاں معافیاں لے لو۔ بد نصیب وہ انسان ہے جڑا لیلۃ القدر وچ بھی اپنے گناہ دیاں معافیاں نہ لے سکے۔ اللہ کو دعا کرو اللہ 5 راتیں ہی سانو جاگ کر کے اپنی عبادت اندر گزارن دی توفیق عطا فرمائے۔ جڑیاں آیتاں میں تہاڈے سامنے تلاوت کیتیاں نے سورۃ الشمس 30 سپارہ آخری سپارہ انہیاں 2 آیتاں پڑھیاں نے جن دے اندر اللہ پاک نے مینوں تانوں ایک حکم دیتا ہے، مینوں تانوں ایک حکم دیتا ہے، ایک اعلان کیتا ہے، ایک پیغام دیتا ہے، اور اللہ دا حکم جڑا میں آج بیان کر لگا اللہ دے قرآن وچوں اے ایڈا قیمتی ہے، اتنا قیمتی ہے، اللہ پاک نے اے اعلان کرن لئی کئی قسماں اٹھا کے مسئلہ بیان کیتا ہے۔ حالانکہ اللہ پاک دی ذات تے سچی ہے۔ وَمَن نَّصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا وَمَن نَّصْدَقُ مِنَ اللَّهِ قَوْلًا۔ اللہ پاک دی کسے بات اندر شک نہیں، شبہ نہیں، جڑا اللہ دے کلام اندر، اللہ دے اعلان اندر شک کرے وہ بندہ کدے مومن تے مسلمان نہیں رہ سکتا۔ اللہ پاک سچی ذات، وہ اتنی سچی ذات ہے، اگر انہوں سچی ذات منو گے تو ایمان باقی رہے گا، ورنہ ایمان نہیں بچ سکتا۔ تے پھر بھی اللہ پاک نے کئی قسمیں اٹھائیاں، وَالشَّمْسِ وَضُحَاهَا وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا۔ اللہ پاک نے سورج دیا قسمہ اٹھائیاں، چاند دیا قسمہ اٹھائیاں، زمین تے آسمان دیا قسمہ اٹھائیاں، دن تے رات دیا قسمہ اٹھائیاں۔ اللہ ساریاں قسمہ اٹھا کے تے اللہ پاک نے اعلان کیتا ہے، تے اللہ دے اعلان تے اللہ دے قرآن تے غور کرنا کہ اللہ پاک نے وہ کیڑا اہم مسئلہ ہے کہ جن لیے اللہ پاک نے کئی قسمہ اٹھا کے گلاں کیتیاں۔ اصل گل ہے اللہ کئی قسمہ اٹھا کے تے گل وچ وزن پیدا کر رہے ہیں، اور میں تے تو قسم چک کے جڑی گل کرنے ہیں گل پکی گل نہیں کرنے ہیں نا، تے جن لئی اللہ پاک نے کئی قسمہ اٹھائیاں نے، او اعلان، او پیغام اللہ دا کڈا قیمتی ہونا ہے۔ سن لو اللہ دے اعلان نو، اللہ دے پیغام نو۔ فرمایا قد افلح من زکاہا، اے دنیا جہان والیو، میں تہاڈا رب قسمہ اٹھا کے جڑا تانوں مسئلہ دسنا چاہنا، جڑا تانوں اعلان کرنا چاہنا، او اعلان کیے۔ فرمایا قد افلح من زکاہا، اللہ دے ہاں کامیاب وہ بندے ہون گے جنہاں اپنا تزکیہ کر لیا، اللہ دے ہاں عزتاں وہ پان گے، فلاح وہ پان گے جنہاں اپنا تزکیہ کر لیا۔ آگے آ جاؤ، سستی تھوڑی ختم ہو جائے، میری اکھاں چکھاں پاؤ، انشاءاللہ اکھاں چکھاں پاؤ گل کرنا۔
ارے گل ہی ہوندی جنہیں اکھاں جکھاں پہ جان توجہ میرے والے اور کرنا فرمایا قد افلا من زکاہا کامیاب وہ بندے جنہ اپنا تزکیہ کر لیا تے تزکیے دا کی معنی ہے جنہ اپنے آپ نو پاک کر لیا جنہ اپنے دل نو صاف کر لیا جنہ اپنے سینیاں نو صاف کر لیا جنہ اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا جنہ اپنے آپ نو برائیاں تو پاک کر لیا جنہ اپنے آپ نو برے عملہ تو پاک کر لیا فرمایا قد افلاح من زکاہا او بندے کامیاب ہونگے او بندے سرخرو ہونگے کامیابی کنہ نامے کامیابی ایوے کہ انہیں بندیانو موت آئے گی تے ایمان والی آئے گی کامیابی اس چیز دا نام ہے انہیں بندیانو جدو قبر وچ دفن کیتا جائے گا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دین گے کامیابی کندا نام ہے اے جدو قبراں وچ جان گے قبر دے اندر انہاں نو جنت دے لباس مل جان گے انہاں نو جنت دے بستر ملن گے اللہ انہاں دیاں قبراں نو روشن کر دین گے قبراں نو جنت دے باغ بنا دین گے اور کامیابیاں کندا نام ہے جدو قیامت نو اے بندے اللہ دے دربار وچ جان گے اللہ پاک انہاں نو راضی کر دین گے اللہ پاک انہاں نو خوش کر دین گے اللہ پاک انہاں دے چہریاں نو روشن کر دین گے کامیابی کنہ نہ ہے اللہ دے دربار وچ جان گے اللہ انہاں دے چہریاں تے نور پیدا کر دین گے کامیابی کنہ نام ہے جدو اللہ دے دربار وچ جان گے اللہ میدان محشر اندر اپنے عرش دا سایہ عطا فرما دین گے کامیابی کنہ نام ہے سونے پیغمبر دی شفاعت ملے گی کامیابی کنہ نام ہے حوض کوثر تو جام ملے گا کامیابی کنہ نام ہے اللہ قیامت والے دن نیکیاں والا پلڑا تیرا پارا کر دیں گے کامیابی کنہ نام ہے جدو لوگاں تے عذاب آ رہے ہوں گے تو آٹے تے اللہ دیاں رحمتاں دے نزول ہو رہے ہوں گے آئی کامیابی کامیابی کنہ لائے کل قیامت نو اللہ جہنم تو بچا کے تے جنت دا مالک بنا دین گے قرآن دیاں بولیاں فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ کامیابیاں انہیں جدو تو اللہ دے دربار میں جائیں اللہ تینو جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرما دے اے اصل کامیابیاں لے اور میرے تیرے نزدیک کامیابیاں ہور نے مسلمانہ اوے نبی دے امتیاں اللہ دے قرآن نو منن والے اصل کامیابیاں ہور نے میں تے تو اور کامیابیاں دے پیچھے لگ گیا اصل اللہ نے جو کامیابیاں بنائیاں نے اصل تے او کامیابیاں نے جنوں کامیابی میں آکھا جنوں کامیابی تو آکھے او گل نہیں بن سکتی اصل کامیابیاں کی نے اصل نجات کیے اصل او کیڑے بندے نے جڑے فلاح پان گے اصل کامیابیاں کی نے میرے تیرے نزدیک کامیابیاں دنیا دا مال بن گیا میرے تیرے نزدیک کامیابیاں دنیا دے مکان بن گئے کاراں تے گڈیاں تے شہرتاں بن گئیاں الیکشن تے پیسہ تے روپیہ تے شہرت تے وقار بن گیا اے میرے تیرے نزدیک کامیابیاں لے جنوں نوکری چنگی مل جائے اسی سمجھنے آپ اللہ کامیاب ہو گیا جن نے چنگی کوٹھی بنا لی اسی سمجھنے اے بندہ کامیاب ہو گیا جن نے کار لے لی اسی سمجھنے بندہ کامیاب ہو گیا جن نے 4 کلے والے اسی سمجھنے اصلے بندہ کامیاب ہے جڑا بندہ الیکشن لڑے الیکشن جیت جائے
اسی آنے اے بندہ کامیاب ہے، کو نوکریاں وچوں کامیاب، کو امتحاناں وچوں کامیاب، اے تے دنیا دے کامیابیاں نے، اے تے عارضی کامیابیاں نے، جویں تیریاں اکھاں بند ہون گیاں ساریاں کامیابیاں مک جان گیاں۔ کیوں نہیں مک جانیاں نے کدے؟ تیرا مکان ایتھے، اے کامیابی تیری مک گئی، کار دی چابی تیرے بھراواں کول، تیری کامیابی تے مک گئی نا۔ اور تیری کامیابی پتہ کنی کو رہ جانی؟ تیرے ہاتھ وچ مندری ہے تے بھراواں نے او وی لا لینی ہے، تیرے بٹن کھو کے لان گے، جے نہ لتی تے کینچی نال چیر کے لا دین گے، اور تیریاں شہرتاں ایتھے رہ جانیاں، تیرا مال ایتھے رہ جانا ہی، اور تینوں دو چادراں صرف دین گے جان لئی۔ اے تیری کامیابی بالکابی جن دے پیچھے تو لگا، اصل کامیابی ہے ہی نہیں، جن دے پیچھے ایمان ہی کو آ بیٹھے ہیں، جن دے پیچھے رب بلا بیٹھے ہیں، اپنا رسول بلا بیٹھے ہیں، اور جن دے پیچھے رمضان گیا، قرآن گیا۔ بڑے بڑے لوگ جڑے نمازہ نہیں پڑھتے دنیا داری پیچھے نا، پیسے روپیے پیچھے ہی ہے نا۔ اللہ دا قرآن کہندا ہے جنوں تو کامیابیاں سمجھی پھر لیں، اے پتہ ہے کی ہونا ہے، کل قیامت نو اللہ پاک نے کچھ بندیاں نو سجے ہاتھ دے اندر نامہ مال پکڑانا ہے۔ دعا کر اللہ مینوں تینوں نے شامل فرما دے۔ یار اچھی آمین کہتے ہو، یار پھر پیار نال پھر آمین کہتے ہو۔ اللہ میرے تیرے والدین بھی ہونا شامل فرما۔ کچھ بندیاں نو اللہ پاک نے جنت دا ٹکٹ عطا کرنا ہے، تے سجے ہاتھ دے اندر نامہ مال پکڑا دینا ہے۔ سجے ہاتھ دے اندر انہاں لوگاں نو آواز آئے گی، جاؤ میری جنت داخل ہو جاؤ، جو دل کردا جے کھادی جاؤ، جو دل کردا جے پیتی جاؤ، جاؤ عیش کرو۔ تے کچھ بدبخت بندیاں نو، بد نصیب بندیاں نو، اللہ دے باغی بندیاں نو میں کھل کے انجا کھاں، اور بے نمازاں نو، سود خوراں نو، شرابی تے زانی تے بدواش لوگاں نو، انہاں دے کھبے ہاتھ دے اندر نامہ مال پکڑا دیتا جائے گا۔ تے جدو انہاں نو نامہ مال کھبے ہاتھ دے اندر پکڑایا جائے گا، 11 جگ دے باسیا اس فقیر دیاں گلاں دل لگا کے سن لے، کو میرے خطیبانہ جملے نہیں ہو، اللہ دی قسم قرآن دیاں بولیاں نے، میں قرآن دیاں آیتاں دا ترجمہ پیا کرنا وا۔ انہیں کر کے اپنی کتاب پکڑن گے تے کہن گے، آئے کاش ساڈی کتاب سانو دتی نہ جاندی، ساڈا نامہ مال سانو وکھایا ہی نہ جاندا، نہ سانو اٹھایا جاندا، نہ ساڈا حساب ہوندا۔ تے پھر انج کر کے اپنا نامہ مال اچا کر کے کہن گے، ما اغنا انی مالیا، اے لوگو جس مال پیچھے لگ کے اسی نمازاں ضائع کیتیاں، جس مال دے پیچھے لگ کے اسی رب رسول نو بلائی رکھے آئے، اج او ساڈے مال نے سانو ذلیل کر کے رکھ چھڑیا ہے۔ اللہ دے دربار وچ اے آپ کہہ رہے نے ساڈا مال سانو برباد کر گیا، ساڈا مال سانو ہلاک کر گیا، آج مال دی وجہ تو جہنمی بن گئے ہاں۔ مال کمانا گناہ نہیں، نوکریاں کرنیاں گناہ نہیں، پیسے جمع کرنے گناہ نہیں، دولتاں کمایا کر، مال کمایا کر، دن رات کمایا کر، زیادہ کمایا کر، جنہ کو ہاتھ وجدائی جائز طریقے نال ماریا کر۔ دولتاں کمانیاں گناہ کوئی نہیں، مال کمائے گا زکاة تاں ہی تے دے گا، مال ہوئے گا تائیں تے غریباں تے خرچ ہوئے گا، مال ہوئے گا تاں تے مسجداں تے خرچ ہوئے گا، مال ہوئے گا تے بہنا پراواں نال ورتاں گے، مال ہوئے گا اللہ دے دین تے خرچ ہوئے گا۔ جے ہوئے گا ہی نہیں، جدوں مال ہی نہیں پھر اللہ دے راہ وچ کتھوں دیاں گے، زکات کتھوں دیاں گے، صدقے خیرات کتھوں دیاں گے، افطاریاں کتھوں کرواواں گے۔ مال کمانا گناہ نہیں، میں انہاں بندیاں دی گل پیا
کرنا جنہ بندیاں نے مال دے پیچھے لگ کے نمازاں ضائع کیتیاں حلال حرام دی پرواہ نہیں کیتی انہاں نے سمجھے اصل کامیابیاں نے شریکاں وچ پتہ لگ جائے تے کول 4 پیسے نے پنڈ وچ پتہ لگ جائے تے کول 4 پیسے نے بیلیاں وچ پتہ لگ جائے 4 روپیاں دا مالک ہے برادری وچ پتہ لگ جائے تے کول وی 4 آنے بن گئے نے ہن آئے کیویں نے کوئی پرواہ نہیں کمائے کیویں نے کوئی پرواہ نہیں رب ناراض ہوندا ہے تے ہو جائے نبی ناراض ہوندا ہے تے ہو جائے اللہ دا قرآن کہندا ہے ایسے مالدار بندے قیامت نو آپ کہن گے ساڈے مال نے سانو برباد کر کے رکھ دیتا ہے تو کامیابی سمجھ رہا ہے کہ مال ہے فرمایا حلقانی سلطانیہ دوجی جڑی اسی کامیابی سے چودھری بن جائے اے نمبردار ہے اے ناظم ہے اے چیئرمین ہے اے جناب ایم پی اے ایم این اے اور بڑی سج تج بڑے بندے اگے پیچھے تے پروٹوکول گڈیاں تے بڑے جناب ووٹر سپورٹر اسی سمجھ رہے ہیں بڑے بندے ہیں تے اگے ہی ساڈے ایڈے کملے بندے ساری زندگی نا پیچھے گزار دیندے اسی سمجھ رہے ہیں کامیابی کوئی انکار نہیں کوئی ناظم بن جائے کوئی گناہ تے کوئی نہیں کوئی ایم پی ایم این اے بن جائے گناہ نہیں کوئی نمبردار بن جائے اللہ عزت دیتی ہے مگر ایسی عزت جن نے پیچھے لگ کے رب رسول نے چھڑ دیتا یار میرا دل کرتا میں ایک گل کھول کے سمجھا دوں کیوں نہیں سمجھ آ رہی ایسی عزت جس عزت دنیا کی ایسی کامیابی جن دے پیچھے لگ کے تیری نمازاں ضائع ہو جائے روزہ ضائع ہو جائے جس عزت دے پیچھے تو ایسا لگے ہے تینوں توفیق ہی نہیں کہ کدے کوئی ایک سپارہ یا کوئی ایک ورقہ قرآن نہیں پڑھ لگے جس عزت دے پیچھے لگ کے تو مسجد تو دور ہو جائے قرآن تو دور ہو جائے نیکی تو دور ہو جائے ایسی عزت دار بندے کل قیامت نو اللہ دے دربار وچ کہن گے اے قرآن دا 29 پارہ ہے سورۃ دا نام سورہ حاقہ ہے فرمایا بندے کہن گے حلقانی سلطانیہ حلقانی سلطانیہ ہائے لوگو جڑی دنیا وچ سانو چودرا ملیاں سن اج انہاں چودرا دی وجہ تو سانو ہلاک کر کے رکھ دیتا گیا ہے اور چودرا دی وجہ تو اسی جہنم دے بالن بن گئے ہاں اسی انہاں چودرا دی وجہ تو انہاں عہدیاں دی وجہ تو اج دوزخ دا بالن بن گئے ہاں اور ویرا کامیابیاں چودرا نہیں نے گل سن میرے والے دھیان کر اور کامیابیاں پیسہ روپیہ نہیں ہے اصل اللہ نے جڑیاں تیریاں کامیابیاں بنائیاں لے اور تو بندہ جو رب دے تے کامیابی بھی تے ہوئی ہونی ہے جڑی تیرے لیے رب نے بنائی ہے جڑی اللہ نے تیرے لیے منتخب کیتی ہے اللہ پاک فرماندے نے او میرے بندے ہو تہاڈیاں کامیابیاں مال و دولت اندر نہیں نے جے مال تے دولت کامیابیاں ہوندیاں تے نبی کدے غربتاں والیاں زندگیاں نہ گزار دے اور نبی دے یار غربتاں والیاں زندگیاں نہ گزار دے میرے نبی دے یار تے میرے نبی مہینہ مہینہ بھکھا وچ نہ گزار دے اور ویرے اے کامیابیاں ہے ہی نہیں نے اے اصل کامیابیاں نہیں نے کامیابیاں کنا نام ہے اور کامیابی ہوئے جڑی اللہ پاک نے تیرے لیے بنائی او کیڑی ہے فرمایا قد غلام الزکاہ اور کامیابیاں اصلے لے جدو تو اللہ دے دربار میں جاویں تے تو گناہ تو پاک ہوئے آ تیرا دل دا مولوی ٹھیک ہوئے آ تیرا دل دا لوتھڑا ٹھیک ہوئے آ جڑی بوٹی اللہ پاک نے تیرے دل تیرے سینے رکھ دیتی اور جنوں دل کیا جاندہ ہے اے تیرا دل صاف ہونا چاہیے اے تیرا دل روشن ہونا چاہیے اے تیرے دل جو خوشبوآں آنیاں چاہیے لے اے تیرا دل
دل چمکنا چاہیے اللہ نو تیرے رنگ دی کوئی پرواہ نہیں ہو اور 11 چک دے میرے جماعتیہ اور میرے دوستا تے میرے بزرگا میرے جوانا میری بیٹی تے میری ماں اور میری بہن سنتے آل اللہ نو تیرے رنگ دی کوئی پرواہ نہیں ہو اللہ نو تیرے قد دی کوئی پرواہ نہیں ہو اللہ نو تیرے مال دی کوئی پرواہ نہیں ہو اللہ نو تیری برادری دی کوئی پرواہ نہیں ہو اللہ نو تیرے خاندان دی کوئی پرواہ نہیں ہو عرشاں والا رب جدوں ویکھدا ہے تیرے دل دی بوٹی ولے ویکھدا ہے کہ اے ٹھیک ہے کہ نہیں اے روشن ہے کہ نہیں اے چمکدی ہے کہ نہیں جے دل گناہاں دی وجہ تو کالا ہو گیا ہے تو کریمہ لا کے چٹا ہو جائے یا اونجی چٹا ہے تو بان ٹھان کے روے کاٹنا بوسیاں کرنڈیاں پا کے روے اللہ دی قسم ہو تیرے چٹے رنگ دا اللہ دے ذرا بھی مول نہیں ہو پینا تیریاں کرنڈیاں تے بوسکیاں دا کوئی مول نہیں ہو پینا اینا تیریاں کاٹنا دا اللہ دے قدر کوئی نہیں اور رب دے رنگ دا کوئی قدر نہیں ہو اللہ دے قد دا کوئی قدر نہیں ہو اللہ دے مال دا کوئی قدر نہیں ہو اب دیکھو نا مال ابو لہب دے کولے اے خاندانی نبی دا چاچا جو ہے دے پھر میرے نبی دا خاندان ہے میرے نبی دا پھر رشتہ دار جو ہے قریشی ہاشمی سید ابو لہب نے ایسی شہر جڑی چمک دی ہوئے یہ گلا سانڈا یہ منہ سی چہرہ چمکدا سی نشو گورا سی سونا چہرہ سی رنگ چٹا ہے مال بھی ہے چودھر بھی ہے سید بھی ہے مکے دا چودھری بھی تے قرآن کی کہہ رہے ہیں تبت یدا ابی لہب وتب ما غنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأۃ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے آپ بھی اندے بھی ہاتھ ٹوٹ جان اندہ مال بھی اندے کم نہیں آنا اندیاں اولاداں بھی کم نہیں آنیاں اے جہنم دا بالن بن گیا نبی دا چاچا ہے قریشی تے ہاشمی تے مالدار تے سونا ہے پر دنیا دی عزت تے دنیا دی کامیابی کم نہیں آئی اور یہ در رنگ کالا ہے سیدنا بلال دا رنگ کالا ہے وال گندری لینے اونٹ موٹے نے ہے غلام حبشی تے غلام تے کالے رنگ دے اور پر سینہ چمک دے ابو لہب دا سینہ کالا سی دل کالا سی ادھر بلال دا رنگ کالا ہے تے دل چمک دے بلال دا رنگ کالا ہے سینہ چمک دے بلال دا رنگ کالا ہے دل چمک دے تے ٹردا زمین تے پیراں دی آواز اللہ دی جنت وچ جا رہی ہے رنگ دا اللہ دیا کوئی مقام نہ ہویا نا اوے ہاتھ لایا میلے گون گئی یہ دل دی مرضی ہے کسی نے گورا بنا دے کسی نے کالا بنا دے ہاتھ لایا میلے ہون گئی اور گئی توے توندے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرما والے نے اور کدے لسی پینے نو لب دی نہیں کدے کتے دودھی پالے نے اور کدے سونا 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 کدے کنا وچ نوالے نے اور کدے اگلے ڈنگ لئی لب دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اے کو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اے تے اللہ دی مرضی ہے نا او کوئی پیری وچ جوان دی سن
اوے دے نا کئی بڑھے بابے جوانا مانگو لگ دینے او کوئی پیری ویچ جوان دسن او کئی ویچ جوانی بڑھے نے او کدے تانگے جو گاں کرایا نہیں پہنواز ہونتے رکشہ آکھنا چاہیے نا اور کدے رکشے جو گاں کرایا نہیں اور کئی چاڑے جہادی اڈے نے اور کدے حکم چلان دے پھر دے نے کدے کھاندے پھر دے ٹھڈے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اوہ ہے کو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے او بانڈ دکھاں دی سر دے چاہ جس ڈھونی ہے اس ڈھونی ہے پیا بندہ باویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے او کدے غماں تو چھٹی ملتی نہیں او کدے غماں تو چھٹی ملتی نہیں کدے خوشیاں دے اندر اٹے نے اے کو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اے دو پرانے ماں پہ جائے ایک مشرک ایک مواحد ایک مندہ کئی خداوانو ایک آنکھے اللہ واحد ایک بدل تے کمزور بڑا ایک غازیت مجاہد ایک رند پونے وچ کتھائے ایک زہد پونے وچ زاہد ایک بدتاں اتے مردے نے ایک سنتاں اتے کٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اے کو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اے تے اللہ پاک دیاں مرضیاں نے اللہ رنگ گورا بناوے اوندیاں مرضیاں کالا بناوے اوندیاں مرضیاں اللہ دیاں تیرا رنگ نہیں چلنا اللہ دیاں تیرا قد نہیں چلنا اور کئیاں دے دنیا تے رنگ کالے نے دل چمک دے نے اللہ دے دربار وچ جان گے اللہ دے دربار وچ جدوں پیش ہون گے اینا لیٹاں نالوں اللہ مومن بندے دے کالے رنگ نوں بہتا چمکا دین گے تے جنہ دے قد نکے نے جدو اللہ دے دربار میں جان گے اللہ پاک انہاں نو بابے آدم دا 90 فٹ قد عطا فرما دین گے اللہ دے ہاں تیرے رنگ دا کوئی مقام نہیں ہو اے اللہ دے ہاں تیرے قد دی کوئی حیثیت نہیں ہو اللہ دے ہاں تیریاں برادریاں دی کوئی حیثیت نہیں ہو اللہ دے ہاں کامیابیاں کتا نام ہے اصل کامیابیاں کنو آکھدے نے قد افلا من زکاہا اے اصل کامیابیاں نے تو اللہ دے دربار میں جاویں تے تیرا دل صاف ہوئے اور تیرا دل چمکدا ہوئے اور تیرا دل روشن ہوئے اے دل اللہ تیرا روشن بنایا قدرتی اللہ نے تیرے دل نو چمکدا بنایا ہی اللہ نے تیرے دل نو روشن بنایا ہے اس دل روشن نو گناہ کر کر کے تو کالے آپ پیا کرنا ہے گناہ گند دا نام ہے گناہ سیاہی دا نام ہے گناہ بدبو دا نام ہے گناہ بری چیز دا نام ہے ہر غلاظت دا نام گناہ ہے اللہ نے تیرا جڑا دل بنایا ہے روشن بنایا ہے اللہ نے جڑا تیرا دل بنایا ہے چمکن والا بنایا ہے دلیل کی ہے اللہ دے قرآن کو بھی پوچھ لو تے مدنی سرکار میرے تے تیرے پیر و مرشد جناب محمد اور سارے مل کے کو صلی اللہ علیہ وسلم آج نا ایک دے تاک رات ہوا بڑی سونی چلی ہے
اللہ ڈاکٹر صاحب جزائے خیر دے سپیکر انجے پہ چلدا بھی کیا ٹھاٹھا نے حالانکہ یقین جانو ہے تاندرے جمعہ سی بڑا ایک گرمی بڑی سفر بھی تھکاوٹ بھی تے تہاڈی محبت ویکھ کے ساریاں تھکاوٹاں لہ گئیاں نے انشاءاللہ توجہ میرے بلے کرنا اے جیاں مجلساں ہر روز نہیں جے سجدیاں اینج دی بہار ہر روز نہیں جے لگدی توجہ کر میرے بلے میرے پاک پیغمبر نے فرمایا جدو بندہ گناہ کرتا ہے اللہ پاک دے دل تے کالا نقطہ لگا دیندے نے میں عرض کر رہا میرے جماعتیا اور جوانا میرے بیلیا بزرگا گناہ گند دا نام ہے گناہ کالی چیز دا نام ہے گناہ پیڑی چیز دا نام ہے گناہ جالیاں دا نام ہے فرمایا جدو بندہ گناہ کرتا ہے اللہ ان دے دل تے ایک نقطہ لگا دیندے نے جے اے بندہ توبہ کر لوے جے اے بندہ نیکیاں کر کے اللہ کو معافیاں لے لوے اللہ ان دے دل نو صاف کر دیندے نے اللہ ان دے دل نو پھر چمکا دیندے نے تے جے اے توبہ نہ کرے اے گناہ پھر کر لیندا ہے اللہ ان دے دل تے ایک نقطہ ہور لا دیندے نے اے توبہ کر لے تے مٹ گیا نہ کرے تے ایک نقطہ اے دے جدو پھر گناہ کیتا تیجا گناہ کیتا اے دے دل تے اللہ تین نقطے لا دیندے نے تے جدو بندہ تین گناہ کر لیندا ہے اے دے دل تے جڑے کالے تین نقطے لگدے نے او ایسے نقطے نے تیرے چمک دے سارے دل نو کالیاں کر دیندے نہیں تیرے دل تے ان کر کے جاڑا چڑھا دیندے نے میرے نبی نے اے بات ارشاد فرما کے پھر قرآن پاک دی سورہ مطففین دی اے آیت مبارکہ تلاوت کی تھی فرمایا کلا بل رانا علی قلوبہم بما کانوا یکسبون فرمایا جدو بندے گناہ کرتے نے اللہ انہاں دے دلاں تے ران چڑھا دیندے نے اور ران پردے دا نام ہے ران جالے دا نام ہے ران سیاہی دا نام ہے کلا بل رانا علی قلوبہم اللہ انہاں دے دلاں تے جالا چڑھا دیندے نے اللہ انہاں دے دلاں تے ران چڑھا دیندے نے کیڑی وجہ تو بما کانوا یکسبون اے جڑیاں برائیاں کردا پے ایدیاں برائیاں دی وجہ تو ایندے گناہاں دی وجہ تو ایندے دل تے ران چڑھ گئی ایندے دل تے سیاہیاں چڑھ گئیاں او ویرا اے تے اللہ دا قرآن مسئلہ بیان کر رہا ہے قسماں اٹھا کے قد افلح من زکاہا اللہ نے اپنا دل تیرا میں روشن بڑھایا ہے انہوں روشن لے کے آویں انہوں چمک دیاں لے کے آویں انہوں صاف کر کے لے کے آئیں قرآن دے کو ہور مقام سن لو اور دل لگا میرے نال توجہ میرے والے کر میں تینوں قرآن سناواں اللہ دا مٹھا کلام سناواں تیرے دل دی بنجر زمین نو آباد کر دیاں قرآن دا مٹھا پانی لگا دیاں قرآن دی تینوں سیر کروا دیاں فرمایا قد افلح من تزکا یہ دوسرا مقام ہے اوتے فرمایا قد افلح من زکاہا ایتے فرمایا قد افلح من تزکا اور کامیابیاں انہوں ملیاں نے جنہ اپنے آپ نو پاک کر لیا جنہ اپنا تزکیہ کر لیا میں قرآن دی کو ہو رہت بڑا اللہ پاک نے مینوں تینوں جڑا پیغمبر عطا کیتا ہے سونے پیغمبر آئے آمنہ دے لال آئے اور جگہ دے پیر آئے رب دے سونے حبیب آئے اہل حدیثاں دے امام آئے میرے مرشد دے قائد آئے میرے امام اعظم آئے میرے سونے پیغمبر دا دنیا تے عام دا مقصد ہی اللہ پاک نے بیان کیتا ہے اے قرآن دیاں بولیاں فرمایا لقد من اللہ علی المومنین فرمایا مومنو میں تواڈے تے احسان کر دیتا جے حالانکہ نعمت رب نے بڑیاں دیتیاں نے اللہ نے یہ نہیں آکھیا میں تیرے تے احسان کر دیتا ہے اور نعمت اللہ دی کنیاں کنے تینوں اللہ نے انسان بنایا اللہ دی نعمت نہیں 70,000 مخلوقہ جو تینوں
تینوں اشرف المخلوقات بنایا، نوریاں نال بھی تو بہتر ہے، ناریاں نال بھی تو بہتر ہے، اور ملائکہ تیری خدمت گزاری کر رہے ہیں۔ ملائکہ نو اللہ نے حکم دیتا تینوں سجدہ کرنے انسان نو، اے اللہ دا انعام نہیں، پر اللہ پاک نے تینوں یہ نہیں کہا کہ میں تیرے تے احسان کیتا ہے کہ تینوں انسان بنایا ہے۔ پھر اللہ دا احسان ہے وے اللہ نے مینوں تینوں انیا نہیں بنایا، اے اللہ نے مینوں تینوں بولیا نہیں بنایا، اللہ نے مینوں تینوں گونگیا نہیں بنایا، اللہ نے مینوں تینوں ہتھاں پیراں تو معذور نہیں بنایا، اللہ نے مینوں تینوں کوجیا نہیں بنایا، سونا بنایا ہے۔ تے پھر اللہ نے میرے تیرے لیے کئی نعمتاں پیدا کی دیا، اور رمضان وچ ویندے نا کدے آلو بخارا پیا نظر آندا ہے، اور کدے جناب خرمانیاں دے ڈھیر لگے پے نے، کدے امب بندے پے نے، اے جناب کدے جناب کئی فروٹ طرح طرح دے، اللہ پاک نے تیرے لیے کی بنا دیتا ہے، پر اللہ پاک نے نہیں کیا کہ میں تیرے تے احسان کیتا ہے۔ اور رب دیاں نعمتاں گنا دے بابے سمسان دی بولی، سبحان شانہ تیریاں، اچھی کہہ دے ہو، سبحان شانہ تیریاں، اور کدے کاٹھے سے انہیں بیریاں، اور سبحان شانہ تیریاں، اور کدے کاٹھے سے انہیں بیریاں، اور گنے دے وچنے گنیریاں، اور خربوزیاں دیاں ٹیریاں، ادوانا کدرے لال سو، سبحانہ سبحانہ، اور کدے کنک چھولے کھاننو، اور کدے امب نالے جامنو، انگور من پر چاننو، اور ریشم کا پاہنڈاننو، اور کس کس تو ہوا سرخرو، سبحانہ سبحانہ، اور کدے میاں گائیاں کر دیا، اور دودھاں دے بانڈے بھر دیا، اور کئی جم دیا کئی مر دیا، اور ڈنگر ہزاراں سو یسو، اور کدے مورا پہلا پائیا، اور کدے بلبلا چہکائیا، اور سب تینوں گاون سائیاں، کدے گھوگی آکے بو، سبحانہ سبحانہ، اے کہ تیری بھی گل کر جائیں یارا چکیا ناراض نہ ہو جائیں، اور پر سب تی بہتر آدمی، اور بر سب تی بہتر آدمی، ہر شے بھی کر دیے خادمی، اور جسے جو لوے جسے کو لوے، اور بچیاں تو کھو کے چو لوے، اس اگے سکھدا کون کو، سبحانہ سبحانہ۔ اللہ پاک نے تینوں نعمتاں تے بڑیاں دیتیاں لے، پر کسے نعمت تے اللہ پاک نے نہیں فرمایا کہ میں تیرے تے نام کیتا ہے، میں تیرے تے احسان کیتا ہے۔ تے جدو واریاں آئیاں آمنہ تے لال دیاں، اور جدو واریاں آئیاں مکی مدنی سرکار دیاں، جدو واریاں آئیاں حبیب خدا دیاں، جدو واریاں آئیاں ساکیے کوثر دیاں، جدو واریاں آئیاں شاب محشر دیاں، اور جدو واریاں آئیاں فاطمہ تے بابے دیاں، جدو واریاں آئیاں حسن و حسین دے نانا دیاں، اور جدو واریاں آئیاں سونے پیغمبر دیاں، جدو واریاں آئیاں رب دے حبیب دیاں، فرمایا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ پاک فرمان رہا مومنا میں تیرے تے احسان کیتا ہے کہ تیرے وچوں میں اپنا آخری پیغمبر پیدا فرما دیتا ہے، اور دو انعام خدا مند کیتے اوپر اہل ایمان اور دو انعام خدا مند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دوجا تے سرور دوئے جہانا۔ اللہ پاک
پاک نے تیرے تے انعام کیتا ہی، اللہ نے تیرے تے احسان کیتا ہے کہ تینوں تے مینوں اپنا آخری پیغمبر دے کے تے اوندا امتی بنا دیتا ہے، اوندا غلام بنا دیتا ہے۔ اللہ پاک جڑی گل سمجھانا چاہندے نے او میں بھی گل دسنا چاہنا، اللہ دا اعلان، اللہ سونیا تیرے نبی دی آمد دا مقصد کی ہے؟ عرشاں والیا تیرا نبی آیا کیوں ہے؟ فرمایا یتلو علیہم آیاتہ، میرا نبی آیا ہے تانوں قرآن سنان لئی، میرا نبی آیا ہے تانوں واز کرن لئی، میرا نبی آیا ہے تانوں تبلیغاں کرن لئی، میرا نبی آیا ہے اللہ دا کلام سنان لئی، وَيُزَكِّيهِمْ، میرا نبی آیا ہے قرآن پڑھ کے تہاڈا تزکیہ کرن لئی، قرآن پڑھ کے تانوں پاک کرن لئی، تک میرے ولے اور قرآن پڑھ کے تانوں پاک کرن لئی، قرآن پڑھ کے میرا نبی سنا کے میرے نبی دی آمد دا مقصد ہے کہ میرے امتی شرک تو پاک ہو جان، میرے امتی بدعت تو پاک ہو جان، میرے امتی زنا تو پاک ہو جان، میرے امتی شراب تو پاک ہو جان، میرے امتی سود تو پاک ہو جان، میرے امتی لڑائیاں تو پاک ہو جان، میرے امتی فتنیاں تو پاک ہو جان، میرے امتی نیک بن جان، میرے امتی نوازی بن جان، میرے امتی مواحد بن جان، میرے امتی نبی دیاں سنتاں تے عمل کرن والے بن جان، میرے نبی دی آمد دا مقصد یہ وے۔ اور مکے چان چڑھے آ جگ لو ہوئی، اچھی کہہ دیو پھر ایک بار کہہ دیو سبحان اللہ، تو بڑے ٹلے جے پتہ نہیں خیر ہے تو انہوں اچھی پھر کہہ دیو سبحان اللہ۔ اب لگتا ٹھنڈا پانی بہتا پی لیا، آج دا میں بھی ٹھنڈا پیتا ہے، گڑا پھر بھی چلتا پہ الحمدللہ۔ تے تسی پیار محبت کریا کرو، اللہ میری تواڈی حاضری قبول فرما لے۔ اور مکے چان چڑھے آ جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، بھلے جاندے ہویا رائیاں نو، اور سونا سیدھے رات پان آیا، اور گوتے کھاندے جڑے پیرے ظلمات اندر، ہاتھ پکڑ بنے سونا لان آیا، اور صلی اللہ کھا مرحبا آقا، میرے دل دا دل ربا آیا۔ میرے نبی دی آمد دا مقصد دے وے کہ میرا تے تیرا تزکیہ ہو جائے، اور کامیابیاں بھی انہاں گلاں دے اندر، قد افلا من تزکا، میرے نبی دی آمد دا مقصد دے وے کہ تیریاں کامیابیاں بن جان، تو کامیاب ہو جائے، اللہ دے دربار وچ سرخرو ہو جائے۔ عرشاں والے آپ یہ تے پتہ لگ گئے کامیابیاں کی نے تے کامیابیاں کندا نام ہے، ہونا تزکیہ ہونا کمیں میں، دل پاک ہونا کمیں میں، بندے دا وجود گناہاں تو پاک کمیں ہونا ہے۔ اللہ تیرے بندیاں دا یہ سوال بھی پورا ہونا چاہیے ہے۔ فرمایا قرآن پڑھ لو، میرے قرآن دیاں تلاوتاں کر لو، تو انہوں پتہ لگ جائے گا کہ اللہ نے تواڈے دل صاف کمیں کرنے نے، اللہ نے تواڈا سینہ چمکانا کمیں میں، اللہ نے توانوں گناہاں تو پاک کمیں کرنا ہے۔ فرمایا وَذَكَرَ اسْمَ رَبِّهِ، پہلا کام میں کہ تو اللہ دا ذکر کریا کر، اللہ دے نام نو یاد کریا کر، اللہ دے نام دیاں تسبیحاں کریا کر، جویں جویں تیری زبان تے اللہ دا ذکر جاری ہو جائے گا، اوویں اوویں اللہ تیرے دل نو پاک کر دے جان گے، اوویں اللہ تیرا تزکیہ کر دے وے، جے تو چاہنا ہے اللہ تینوں پاک کر دے، پھر اللہ دا ذکر کریا کر، قرآن بھی اللہ دا ذکر ہے، نماز بھی اللہ دا ذکر ہے، رمضان بھی اللہ دا ذکر ہے، جڑے تسی بیٹھے ہو اللہ دے ذکر وچ بیٹھے ہو، اللہ دا ذکر کرن والے بن جاؤ، اللہ دے ذکر نال جڑ جاؤ، پھر فائدہ ایک اور بھی ہوئے گا، اللہ بذکر اللہ تطمئن القلوب، اللہ پاک فرماندے نے اے جڑا تیرا دل کالا ہویا پیا ہے، اے جڑا تیرا دل سیاہ ہویا پیا ہے، جویں جویں میرا ذکر کرے گا تیرا دل صاف کر کے تیرے دل میں سکون پیدا کر دیاں گا۔
اللہ نے تیرے دل سکون بھی پیدا کراں گا ذکر کر تیرے دل وچ میں لذتاں پیدا کر دیاں گا تیرے دل وچ میں سکون پیدا کر دیاں گا اے ذکر اللہ دا بڑا نرالا اور ذکر اللہ دا بڑا نرالا اور ٹوٹے دلانوں جوڑن والا تو ذکر تے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا اور بڑے بڑے تھے پھیریاں پا گئے آخر نو وچ خاک سما گئے اور کر گئے نہیں بستر کون بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بولے ویرا اللہ دا ذکر کر اللہ تیرے دل نو روشن کر دیں گے اللہ دا ذکر کر اللہ تیرے دل نو چمکا دیں گے دیکھو نا میرے نبی نے فرمایا مسلم دی حدیث ہے جڑا بندہ صبح دے ویلے 100 وارا پڑھے 100 وارا پڑھنا کیے یاد کرو سبحان اللہ و بحمدہ 2 لفظ نے ایمانداری نہ دسو کو اوکھے نے کوئی بھائی وسیم اوکھے نے کو ماڑا دیا زور لگتا ہویا کو پریشانی بندی سبحان اللہ و بحمدہ سارے پڑھو کا مل کے سبحان اللہ و بحمدہ ہی 2 لفظ نے تے صبح نماز پڑھ کے نا ایک تسبیح پھیر دیا کر بس 100 واری پڑھ لیا کر میرے نبی فرماندے نے جڑا بندہ اے جملے 100 وارا پڑھتا ہے اندے گناہ سمندران دی جھگ دے برابر بھی ہوں گے اللہ اپنی رحمت نہ معاف کر دے گا اللہ اپنی رحمت نہ معاف کر دے گا اور رب دا ذکر کرے کر اللہ اللہ کریا کر تے دوجا کم قرآن دیاں بولیاں فرمایا وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى جے تو جانا اللہ تیرو پاک کر دے پھر نمازاں پڑھیا کر اللہ دے حضور سجدے کریا کر اللہ دے گھرانوں آباد کریا کر اینا گھران چاہ کے اینا سباں تے اپنی پیشانیاں رکھیا کر جویں جویں سجدے کرتا جائے گا اللہ تینو عزت دیندے جان گے بس جو تو وقت تعریف ہے جویں سجدہ کرے گا اللہ دے قریب ہوندا جائے گا جویں جویں اللہ دے قریب ہوئے گا اللہ تیرا دل صاف کر دیں گے اللہ تیرے گناہ معاف کر دیں گے اور یار نماز تے ڈاوٹا ملے تو کرو وضو کرے یا مسجد دیا ٹوٹیا تے وضو کرے علی نماز نہیں ہو پڑی جدو تم وضو نماز دی نیت نال کرنا ہے جتے جتے پانی لگتا ہے اللہ اتھے اتھے دے گناہ معاف کر دیندے لیں اللہ اتھو اتھو دیا غلطیاں معاف کر دیندے لیں تے جدو تو وضو کر کے شہادت کا جملہ پڑھنا ہے اشہد اللہ الہ الا اللہ پڑھنا ہے وہ تو آواز آندی ہو میرے بندے آلے نماز پڑھی نہیں ہو میں نے اینا پیارا پیا لگنا ہے اینا چنگا پیا لگنا ہے میں تیرے لی جنت دے اٹھے دروازے کھول دیتے لے جنت دے دروازے ہے ہی بھائی عبدالوار ساتھ نے اللہ نے میں تیرے لیے 8 دروازے کھول دیتے نے اور تو والے نماز نہیں پڑھی تے 8 دروازے کھل گئے تے آکے 2 رکھتا تو پڑھ میرے نبی دی حدیث مسلم شریف دی آکے 2 رکھتا تو پڑھ میرے نبی فرمان ہے غفر لہو ما تقدم من ذنبہ 2 رکھتا پڑھنا تیرا کم ہے وہ تو آواز ہوندی تیرے زندگی دے سارے گناہ معاف کر دینا میرا کام ہے اور نماز پڑھیا کر اللہ تینوں گناہ تو پاک کر دیں گے نماز پڑھیا کر تیرا رب ذکر کریا کر جے اللہ دے ہاں کامیابیاں چاہنا ہے تے تیسرا مسئلہ کیے قرآن دیاں بولیاں فرمایا تو اللہ دے راہ وچ صدقہ کریا کر اللہ دے راہ وچ مال دیا کر جویں جویں مال دے گا اللہ تیرے گناہ معاف کر دیں گے اللہ دے دتے جو رب دے راہ وچ دتا کر اللہ دے دتے جو مسجد
مسجداں تے خرچ کریا کر اللہ تے دیتے جو مدرسیاں تے خرچ کریا کر اللہ تے دیتے جو اللہ والیاں تے خرچ کریا کر اللہ تے دیتے مال وچوں یتیماں تے خرچ کریا کر اللہ تے دیتے مال وچوں غریباں تے خرچ کریا کر بیوہ عورتاں تے خرچ کریا کر اپنے رشتہ داراں تے خرچ کریا کر قرآن دیاں بولیاں خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم اللہ فرمائے اے میرے سونے محبوبا انہاں اپنے امتیاں کولوں صدقہ لے کے مال لے کے تے انہاں نوں گناہاں تو پاک کر دیو انہاں دا تزکیہ کر دیو جدوں تو رب دے راہ وچ خرچ کرنا ہے اللہ تیرے خرچ دی وجہ تو تیرے گناہ معاف کر دیندے نے اور تیرے خرچ دی وجہ تو عرش والا رب تینوں پاک کر دیندا ہی اے آخری گل سن تے گل مکا دئیے میرے پاک نبی نے بنی اسرائیل دے بندے دا واقعہ بیان کیتا اے واقعہ کیڑے بندے تے او بندہ جن نے 60 سال نیکیاں کیتیاں 60 سال نمازاں پڑھیاں 60 سال تہجداں پڑھیاں نے 60 سال انہیں اللہ دی عبادتاں کیتیاں نے تے 60 سال ان اللہ دی عبادت کیتی ہے کہ ایک گناہ بھی نہیں کیتا بڑے بڑے عالم پھر دے رہے بڑے بڑے مفتی شیخ الحدیث ہون گے پر ایسا بندہ کو نہیں ملنا کہ جن دے پلے ایک گناہ بھی نہ ہوئے نبی پاک فرمانے این اکھاں چپکیے تے کنے کو دیر لائے فرمایا کہ چپکن دے برابر بھی انہا گناہ کوئی نہیں سی ایک دن اپنے معبد خانے وچ جتھے عبادت کردا سی باہر نکلے نا فصلاں پکیاں بہار آ گئی تے جدوں موسم بہار ہوئے نا بندے دی طبیعت وچ بھی کوئی انوکھی بہار ہوندی ہے طبیعت موسم دے نال نال چینج ہوندی ہے اے باہر نکلیا میرے نبی فرمان نے جدوں اے باہر نکلیا اندی نظر ایک فحاشا عورت تے بہ گئی اس عورت دی نظر صلی اللہ والے تے بہ گئی اللہ دیا کرنیاں اس عورت دیا نظران دا جادو چل گیا اس نیک بندے تے وہ اللہ والے تے ایک قریب آکے نے اس نیک بندے نو ورغلا لیا وہ اللہ والا جن نے 60 سال گناہ نہیں کیتا اس عورت دے دعوے چاہ گیا اس عورت دے چکر چ پھنس گیا حتیٰ کہ نے سیر دے ہو کے برائی کر لی گناہ کر لیا میرے نبی فرمان دے لے اتو آواز آئی اور ایک وارا زنا کروا لیا میں تیرے زندگی دے سارے نیک اعمال برباد کر کے رکھ دیتے نے تو ایک وارا برائی کیتی ہے تیری 7 سال دیا نیکیاں تے پانی پھر گیا ہی بڑا بڑا گناہ ہے زنا اللہ اس لعنت تو میں نے تنو محفوظ فرمائے اللہ میری تیری اولادہ بھی محفوظ فرمائے اللہ اکبر اللہ اے غریب بند اے درویش نا انہیں اپنی روٹی چکی 2 روٹیاں لیا تے دوڑ پیا پانی لبنا شروع کر دیتا ان کر کے کپڑے ایک جگہ تلان جا لب گیا کھاڑا جا لب گیا اوتے جا کے انہیں اپنے کپڑے اتار دیتے انہیں اپنا روٹیاں والا پونا تے ڈبا بھی رکھ دیتا آپ نہان لگ پیا تے باروں ایک غریب گزریا ایک بھکھا گزریا ایک ماڑا گزریا انہیں آواز دیتی او مولوی صاحب میں پردیسی ہاں میں بھکھا ہاں میں غریب مسکین ہاں جے تیرے کو کھان نو چیز ہے مینوں دے مینوں کئی دن گزر گئے نے روٹی نہیں ملی مینوں کھانا نہیں ملیا مینوں روٹی نہیں ملی مینوں کھانا نہیں ملیا مہربانی کرو کوئی شے تے مینوں دے دے یا جڑی میری روٹیاں پئیاں نے تو کھا لے میں گزارا کر لاں گا انہیں 2 روٹیاں اس غریب نو دے دیتیاں جگہ دے پیر فرماندے نے اتو آواز آئی اور میرے بندیا میں تیرے گناہ دی وجہ تو تیری 7 سال دی عبادت ضائع جڑی کیتی سی تیریاں 2 روٹیاں دی وجہ تو تیری عبادت دوبارہ تینوں عطا کر دیتی ہے اور تیری اور نیکیاں تینوں دوبارہ مل گئیاں نے 2 روٹیاں دی وجہ تو
اور تو بھی اللہ دے راہ دیا کر غریباں نو، اللہ دے دین تے خرچ کریا کر، جویں جویں اللہ دے راہ وچ مال خرچ کرے گا اللہ تینوں گناہ تو پاک کر دیں گے۔ یہی تے قرآن دیا بولیاں نے، قد افلح من تزکا، او جے کامیابیاں چاہنے اپنا تزکیہ کر، اپنے آپ نو گناہاں تو پاک کر۔ ان دے تین طریقے میں بیان کیتے نے، ایک اللہ دا ذکر کریا کر، دوجا نماز پڑھیا کر، تیجا اللہ دے راہ وچ اللہ دے دیتے جو خرچ کریا کر۔ اللہ کولو دعا ہے کہ جڑیاں باتاں میں گنہگار بیان کیتیاں نے مینوں بھی تانوں بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ امام کا جو منہ پوری اللہ تعالیٰ کرما نظر صاحب انشاءاللہ وہ اتنے خطاب فرمان گے جی آج پیار محبت نہ تشریف لے آئے جے، اس طرح انہوں نے بھی آ کے اسی بیان سننا ہے، ساریاں تاکراتاں اتنے پروگرام ہونے نے۔ اللہ پاک میری تھوڑی حاضری قبول فرما لے، دعا کرو اللہ کو اپنے گناہوں کی معافی دا بھی، میرے والد لئی بھی اپنے والدین لئی بھی گناہوں کی معافی دی اللہ کو دعا کریے۔ اللہ اپنی رحمت دے نال میرے تھوڑے والدین کے درجات بلند فرمائے، اللہ میرے تھوڑے گناہ معاف فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ ارشاد اپنی رحمت دے نال ساڈی غلطیاں کوتاہیاں معاف فرما، ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ساڈے ظاہری باطنی گناہ معاف فرما۔ اللہ ساڈے سینیاں نو اپنی رحمت نال صاف فرما، اللہ ساڈے دلاں نو اپنی رحمت نال صاف فرما۔ اللہ سونیاں زندگی دیاں کمیاں کوتاہیاں اپنی رحمت نال معاف فرما۔ اللہ جی ساڈے جیا گنہگار کوئی نہیں، تیرے جیا بخشنہار کوئی نہیں، ساڈے جیا پاپی سیاکار کوئی نہیں، تیرے جیا رحیم کریم کوئی نہیں۔ رحیم بادشاہ اپنی رحمت نہ معاف فرما، اے کریم اللہ اپنی رحمت نہ معاف فرما، اے رحیم اللہ اپنی رحمت نہ معاف فرما۔ اللہ تینوں تیرے سونے نامہ دا واسطہ ہی اپنی رحمت نہ معاف فرما۔ اللہ رمضان دے مہینے تو ہر روز اپنے بندیاں نو جہنم تو آزاد کرنا ہے، اللہ اسی بھی تیرے بندیاں تیرے نبی دے امتیاں، اللہ سانو بھی جہنم تو آزاد فرما، اللہ ساڑیاں گردنا بھی جہنم تو آزاد فرما۔ عرشاں والے اپنی رحمت نال عذاب قبر تو عذاب جہنم تو محفوظ فرما، ذلت والی بے دینی جہالت والی موت تو محفوظ فرما۔ اللہ جدو بھی موت آئے کلمہ شہادت نصیب فرما، جدو بھی موت آئے نیکیاں کرنے والی موت عطا فرما۔ عرشاں والے عذاب قبر تو محفوظ فرما، اللہ قبر دے عذاب تو محفوظ فرما، حشر دے عذاب تو محفوظ فرما، اللہ جہنم دے عذاب تو محفوظ فرما۔ کل قیامت نو اپنے محبوب دے اور تو جان نصیب فرما۔ اللہ میدان محشر اندر اپنے پیغمبر دا ساتھ بھی اپنے پیغمبر دی شفاعت بھی عطا فرما۔ عرشاں والے سارے والدین دے گناہ معاف فرما۔ میرے سمیت جنہ جنہ دے بزرگ فوت ہو گئے اللہ سارے بزرگاں دیاں قبراں جنت دے باغ بنا، جنہ دیاں ماواں فوت ہو گئیاں قبراں جنت دے باغ بنا۔ عرشاں والے اپنی رحمت دے نال جنہ جنہ دیاں ماواں فوت ہو گئیاں انہاں دیاں ماواں دیاں قبراں نوں نور نال منور فرما، انہاں دے ماواں دے درجات بلند فرما۔ عرشاں والے میرے سمیت جنہ جنہ دیاں ماواں زندہ نے سڑیاں ماواں نوں ایمان تے صحت والی لمبی عمر عطا فرما، سڑیاں ماواں دیاں بیماریاں دور
دور فرما ساڑیاں ماواں دیاں پریشانیاں دور فرما اللہ ساڑیاں ماواں نو ایمان تے صحت والی لمبی عمر عطا فرما سانو اپنے ماں پیاں دی خدمت دی توفیق عطا فرما جنہاں دے فوت ہو گئے ماں پیاں دے اگے دعا کرن دی توفیق عطا فرما اللہ سونیا جننے ساڈے عزیز و اقارب دوست باپ جماعتی ساتھی بھائی فوت ہو گئے آنڈی گوانڈی فوت ہو گئے اللہ سارے مسلمانہ دی مغفرت فرما اللہ سب مسلمانہ دیاں قبرانو جنت دے باغ بنا سب ندیاں قبرانو نمنور فرما اللہ جن علماء فوت شہید ہو گئے درجات بلند فرما اللہ جن علماء بیمار نے شفاواں عطا فرما جن خطبہ بیمار نے شفاواں عطا فرما اللہ سڑے علماء دیاں حفاظتاں فرما عرشاں والیا جنہیں تیرے بندے گھراں وچ بیٹھے ایتھے بیٹھے میری ماواں بہناں گھراں وچ سن رہی ہیں دعا کر رہی ہیں اللہ ہر بیمار نو اپنی رحمت نال شفا عطا فرما جنہیں تیرے بندے تیرے گھر وچ آئے نے اللہ انہاں دیاں بیماریاں دور فرما انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دے دکھاں نو سکھاں اندر تبدیل فرما جڑے بے اولاد نے نرینہ اولاد عطا فرما جنہاں دے گھر جوان دیاں نال پرے نے بچیاں دے نیک اسباب پیدا فرما اللہ بیٹیاں بیٹیاں دے نکاح والے معاملے آسان فرما اللہ ساڑے بچیاں دی بچیاں دی اسلام دی حفاظتاں فرما ساڑے بچیاں نو نظر بد تو محفوظ فرما اللہ سڑیاں اولاداں نو نیک بنا اللہ لیلۃ القدر دیاں قیمتی راتاں نے اللہ سانو پورا پورا ثواب عطا فرما اللہ لیلۃ القدر تو سانو محروم نہ کریں مولا کریمہ اپنے بندے سمجھ کے اپنے نبی دے امتی سمجھ کے عرشاں والے ساڈے گناہ لے نہیں اپنی رحمتاں لے نظر مار کے مولا ساڈے گناہ معاف فرما لیلۃ القدر دا ثواب عطا فرما اللہ لیلۃ القدر دا ثواب عطا فرما اللہ سانو بقیہ راتاں اندر جاگن دی توفیق عطا فرما عرشاں والے اپنے گناہاں تے سچی توبہ دی توفیق عطا فرما عرشاں والے اپنے گناہاں تے سانو رون دی توفیق عطا فرما گناہ کر کر کے دل ساڈے پتھر ہو گئے سیاہ ہو گئے اللہ دناں وچ نرمیاں کوئی نہیں اکھاں گلیاں ہوندیاں نہیں ہیں مولا کریمہ ساڈے دلاں دیاں سیاہیاں دور فرما عرشاں والے ساڈے دلاں نو نرم تے روشن فرما اللہ ساڈے گناہ معاف فرما اسی قراری مجرماں رحیم بادشاہ اپنی رحمت نال معاف فرما کریم بادشاہ اپنی رحمت نال معاف فرما تیرے بندے تیریاں رحمتاں دے محتاج نے تیرے بندے تیرے کرم دے محتاج نے تیرے بندے تیرے فضل دے محتاج نے اسی سارے فقیراں تو غنی ہیں اللہ اسی سارے فقیراں تو غنی ہیں اللہ اسی سارے فقیراں تو داتا ہے اللہ اسی سارے فقیراں تو گنج بخش دے رنج بخش ہے اللہ اسی سارے فقیراں تو ساڈا مولا ہے اللہ اسی سارے فقیراں تو ساڈا داتا ہے اللہ اے مولا اے داتا اے ساڈے غوث اے لاجپال اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے اللہ ساڈے اٹھے ہتھاں دی لاج رکھ کے سانو معاف فرما دے اللہ ساڈیاں غلطیاں کوتاہیاں معاف فرما اللہ جڑے روزے رکھ رہے نے اللہ قبول فرما اللہ ساڈیاں نیکیاں کیتیاں قبول فرما روزے دی حالت وچ ہوئے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دے روزے دی حالت وچ ہوئیاں کمیاں کوتاہیاں اپنی رحمت نال ساڈیاں معاف فرما دے اے جڑے دن باقی نے سانو اللہ انہاں دی قدر دی توفیق عطا فرما لیلۃ القدر اندر جاگن دی توفیق عطا فرما جڑے روزے رہ گئے رکھن دی توفیق عطا فرما اللہ زیادہ تو زیادہ ذکر تے شکر دی توفیق عطا فرما نفلاں دی تلاوت دی توفیق عطا فرما صدقہ و خیرات دی توفیق عطا فرما عرشاں والے سانو اپنے دین دا نوکر رکھ لے اللہ سانو اپنے دین دا نوکر بنا لے عرشاں والے اسی جدوں اپنے گناہاں نو ویکھنے اس قابل اپنے آپ نو سمجھتے نہیں کہ تیرے دین دے خاتم بن سکیے پر جدوں تیریاں رحمتاں ویکھنے
تو اپنے دین دا کم ہد تو لے لینا ہے، تو اپنے دین دا کم چڑیاں تے مچھراں کولوں لے لینا ہے۔ اللہ اسی تیرے بندے ہاں، تیرے نبی دے امتی ہاں، آدم دی اولاد ہاں۔ اللہ اقراری مجرماں اپنے گناہ دے اقرار تے اعتراف بھی کرنے ہاں۔ عرشاں والے سانو معاف فرما کے اپنے دین دا نوکر رکھ لے، سانو معاف فرما کے اپنے دین دا خادم بنا لے۔ اللہ سانو نکمیاں نو اپنے دین دا نوکر بنا لے۔ اللہ سی بیکار اسی نکمیاں سانو اپنے دین دا نوکر بنا دے، اپنے دین دا خادم بنا دے۔ عرشاں والے جڑا بیان کری دے انہاں اندر تاثیر پیدا فرما دے، انہاں اندر برکت پیدا فرما دے۔ بیان کرن والے نو سن والے نو عمل دی توفیق عطا فرما، بد عملی تو مولا محفوظ فرما، بد عملی تو مولا محفوظ فرما، عمل والی زندگی بنام دی توفیق عطا فرما۔ عرشاں والے عمل والی زندگی بنام دی توفیق عطا فرما۔ اے تیرے بندے تیری رضا لے کے تیرے گھر میں جائے نے، نہ اپنے بندیاں تے راضی ہو جا اللہ، نہ اپنے بندیاں تے راضی ہو جا اللہ، اپنے نہ بندیاں تے راضی ہو جا اللہ، اپنے نہ بندیاں تے خوش ہو جا اللہ۔ راضی ہو کے نہ سارے نو معاف فرما دے اللہ، راضی ہو کے نہ سارے دے گناہ معاف فرما دے۔ اج رحمتاں دے قلم پھیر دے مولا، اج فضلاں دے قلم پھیر دے مولا، تو تے ساڈے گناہاں نو نیکیاں تبدیل کرن تے وی قادر ہے۔ عرشاں والیا ساڈے گناہاں نو نیکیاں تبدیل فرما دے۔ عرشاں والیا سی قراری مجرماں اللہ سی اعتراف کرنے اپنے گناہاں دے، آکڑ دے نہیں سی ساڑیاں جورتاں کی نے کہ اپنے گناہاں تے آکڑ جائیے اللہ، تیریاں جو نافرمانیاں کرنے انہاں تے شرمندہ وہاں اللہ، انہاں تے شرمندہ وہاں اللہ، اپنی رحمت نہ معاف فرما دے، اپنے فضل نہ معاف فرما دے۔ عرشاں والے سڑے گھراں وچ لیٹیاں بیماراں نو شفاواں عطا فرما، ہسپتالاں وچ لیٹیاں بیماراں نو شفاواں عطا فرما۔ عرشاں والے ساڈے ملک دیاں حفاظتاں فرما، ساڈے ملک دی سرحداں دی حفاظت فرما اللہ۔ کشمیر فلسطین شام برما دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ۔ مکے مدینے دیاں حفاظتاں فرما، جڑے مکے مدینے دے دشمن نے ابرا وانگو عبرت دا نشان بنا اللہ، نہ ظالماں نو ابرا وانگو عبرت دا نشان بنا۔ سانو سارے نو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرما۔ عرشاں والے ساڈے لئی اپنی رحمت دے اپنے فضل دے دروازے کھول، تیرے گھر ویکھن نو بڑا جی کردے مولا، تیرے نبی دے شہر جان نو بڑا جی کردے مولا۔ اسباب پیدا فرما دے اللہ، اپنے گھر دیاں زیارتاں کروا دے اللہ، اللہ اپنے نبی دے شہر دیاں زیارتاں کروا دے اللہ جی۔ ساڑیاں دعاواں قبول فرما لو اللہ، اے مسجد تیرا گھر نو رہندی دنیا تک آباد فرما، جڑے تیرے گھراں نو آباد کر دے نے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ اے نہ تیرے گھراں نو آباد کرن والے بندیاں دے مال جان کاروبار رزق اندر برکتاں فرما اللہ، انہاں دیاں اولاداں نو نیک بنا مولا، انہاں تے اپنے فضل تے کرم فرما اللہ جی۔ ساڈی دعا قبول فرما اللہ جی، ساڈی التجا قبول فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ وعلی آلہ وأہل بیتہ وذریاتہ اجمعین۔